ਮੁਹੱਬਤ ਦੇ ਨਾਲ ਪਿਆਰ ਦੇ ਨਾਲ ਆਪਾਂ ਛੋਟੀ ਜੀ ਨਾਤ ਸ਼ਰੀਫ ਤੋਂ ਅੱਜ ਦੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦਾ ਆਗਾਜ਼ ਕਰਦੇ ਹਾਂ। ਔਰ ਇੱਕ ਦੋ ਗੱਲਾਂ ਤੁਹਾਡੇ ਗੋਸ਼ਗੁਜ਼ਾਰ ਕਰਨੀਆਂ ਨੇ ਮੌਜੂਦਾ ਹਾਲਾਤ ਦੇ ਮੁਨਾਸਬਤ ਨਾਲ। ਤੁਹਾਡੀ ਇਸ ਮਹਿਫਲ ਦਾ, ਇਸ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦਾ ਉਨਵਾਨ ਹੈ ਜਾਨੇ ਕਾਇਨਾਤ। اس عنوان نال تے کوئی اختلاف نہیں تے ہو سکتا بھی نہیں، لیکن فرانس نے جدوں دی بغیرتی کیتی ہے اس دن تو بعد ہر محفل دا عنوان تحفظ ناموس رسالت ہے۔ سبحان اللہ۔ وہ بھاویں جانے کائنات دے عنوان نال ہوئے، بھاویں میلاد النبی دے عنوان نال ہوئے، بھاویں تاجدار ختم نبوت دے عنوان نال ہوئے، اس دن تو بعد ہون تک مسلماناں دے جتنے بھی پروگرام ہوئے نے، سنیاں دیاں جتنیاں بھی محفلاں ہوئیاں نے، انہاں دا عنوان ہے تحفظ ناموس رسالت۔ اس واسطے اج دا پروگرام اس عنوان تے ہی جاری اور ساری۔ بسم اللہ میٹھا مدنی انہاں نو سلام جنہاں ڈٹھا مدنی۔ بسم اللہ میٹھا مدنی انہاں نو سلام جنہاں ڈٹھا مدنی۔ بسم اللہ میٹھا مدنی انہاں نو سلام جنہاں ڈٹھا مدنی۔ بسم اللہ موجودہ دور دے کسے بہت بڑے بزرگ دی زیارت کر آوے، کسے بہت بڑے عالم دین دی زیارت کر آوے، کسے بہت بڑے شیخ اور مرشد اور پیر دی زیارت کر آوے، کسے بہت بڑے آسمانے تے حاضری دے آوے، کسے بہت بڑی خانقاہ تے حاضری دے آوے، تے آکے جدوں اپنے سنگیاں بیلیاں یاراں دوستاں چ او گلاں کردا ہے نا تے لوگ آندے نے اوئے تینوں پتہ ہے فلانا بندہ اپنے شاہ جی او پٹی صاحب پرانا صاحب او فلانا صاحب او مغل صاحب او خان صاحب او بٹ صاحب او فلانا صاحب، تینوں پتہ ہے او فلانے پیر دی زیارت کر کے آئے، انہاں نوں مل کے آئے تے گھنٹہ انہاں نال ملاقات رہی انہاں دی۔ اچھا یار وہ تے پیر کسی نوں ٹائم ہی نہیں دیندے، نا نا یہ جدوں بھی گئے نے بادشاہ، یہ جدوں بھی اس خانقاہ تے اس آستانے تے گئے نے پیراں رج کے ٹائم دیتا ہے۔ بڑا خوش نصیب ہے کوئی پیراں دی زیارت کر رہا ہے، فلانے حضرتاں دی زیارت کر رہا ہے۔ یہ گل تانوں سمجھ آ گئی؟ جی ہن میں تے تہاڈے مزاج دے مطابق گل کراں، تہاڈے مزاج دے مطابق جڑے اللہ تعالی کلونی دے رہن والے تسی سارے نہیں، کیونکہ میں اتنے جمیا پڑھیا میں سارے چہرے تو واقف ہاں۔ تہاڈے مزاج کے مطابق گل کراں جڑا تسی نہیں پہ بولتے، چپ تے حسین نے کیتا تے تسی کیویں چپ کر کے بیٹھے؟ سبحان اللہ۔ چپ تے حسین نے کیتا تے تلوار تے نیزے تے انی دے نوک تے بھی نہیں کیتا، تسی مسیح تے کلین تے بیٹھ
سبحان اللہ حالو دے بادشاہ سبحان اللہ ہون جیڑا بندہ کسے پیر دی زیارت کر آوے کسے مرشد دی زیارت کر آوے کسے آستانے کسے خانقاہ تو ہو آوے لوگ آندے نے بڑا خوش نصیب ہے بڑا اس طرح جی پیران والے دی بڑی گل ہے جی پیر صاحب دی بڑی ملاقات کر کے آیا جی گھنٹہ لا کے آیا جی انہوں نے گھنٹہ ٹائم دیتا جی 2 گھنٹے ٹائم دیتا جی فلاں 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 جو بھی ہے یہ مثال سی جیڑا بندہ اج دے دور دے کسے پیر نو ویکھ آوے تے او بڑا خوش نصیب ہے تے جن نے حسین دے نامے نو ساری زندگی ویکھیا ہوئے او کتنا خوش نصیب ہوئے سبحان اللہ جیڑا پیر نو ویکھے خوش نصیب جیڑا کسی آسمانے تے چلا جاوے خوش نصیب لوگ آندے نے بڑا خوش نصیب ہے لوگ آندے نے بڑا بختاں لائے پھر اس کو اگلی گل او بندہ اگر پہلوں لوفر ہوئے لفنگا ہوئے آوارہ ہوئے 2 نمبر ہوئے بے ایمان ہوئے او دے وچ کوئی ایسیاں کمیاں کوتاہیاں کوئی ایسی چیز کردار وائز ہوئے او کسے پیر دے ہاتھ دھر دے وے او دے اندر تبدیلی آ جاوے چینج آ جاوے انقلاب آ جاوے لوگ پوچھدے نے یار پہلو اے آوارہ گرد سی پہلو اے 2 نمبر سی پہلو بے ایمان سی پہلو انج سی ہن تے دے اندر بڑی تبدیلی آ گئی ہن تے دے اندر بڑی چینج آ گئی ہن تے بڑا ایک تبدیل ہو گیا ہن تے بڑا نیک ہو گیا 2 نمبریاں بھی چھڈ گیا بے ایمانیاں بھی چھڈ گیا آوارہ گردیاں بھی چھڈ گیا لوفر پونا بھی چھڈ گیا اوے وجہ کی بنی ہے او آندے نے فلانے پیر دا بیت ہو گیا او جڑا پیر دا بیت ہوے او لفنگا ہوے تے نیک بن جاندا ہے جڑا پیر دا بیت ہوے او بدماش ہوے تے شریف ہو جاندا ہے دس جڑا پیر دے بیت ہوے بدماش و شریف بن جاندا ہے تے جڑا صدیق دے مولا حسین دے نانا لجپال محمد دے ہاتھ تے بیت ہویا ہوے او دی شرافت تے او دی اعلی ظرفی تے او دی نیک نامی نوں کوئی شک رہ جاندا سبحان اللہ وہ دے بارے پھر تسی تاریخ دیاں کتاباں جو پوچھو گے فلانا کنج سی وہ دے بارے پھر تسی کسے مولوی نو یا کسے مفتی نو سوال کرو گے جا کے کہ فلانے دے متعلق تہاڈا کی خیال ہے فلانے دے متعلق تہاڈا کی خیال ہے جتھے حضور دے غلاماں دی گل آ جاوے اوتھے چپ ہو جائیدا کیوں پیر او نے جنہاں دیاں تعریفاں مرید کردے نے پیر او نے جنہاں دیاں تعریفاں خطیب او نے جنہاں دیاں تعریفاں سامعین کردے نے مقرر او نے جنہاں دیاں تعریفاں جتھے سنن والے کردے نے مولوی او نے جنہاں دیاں تعریفاں محفل وچ آਉਣ والے لوگ کردے نے اور جڑے خطبا مقررین واعظ او نے جنہاں دیاں تعریفاں جڑے انہاں دے خطابات تقریراں واعظ سنتے نے او کردے نے حضور دے صحابہ او نے جنہاں دیاں تعریفاں اللہ دا قرآن پیا کردے سبحان اللہ پڑھیے قرآن سبحان اللہ بڑی مسارا زور تے نہیں نا اتنے لاتا میں کچھ نہ کچھ زور بچا کے رکھنا پیر او جنہاں تعریفاں مرید کرے صحابی او جنہاں تعریفاں اللہ دا قرآن کرے سبحان اللہ اللہ فرماندا ہے اولئک هم المفلحون سبحان اللہ اللہ دا قرآن فرماندا ہے اولئک هم الراشدون اللہ دا قرآن فرماندا ہے اولئک هم المهتدون اللہ دا قرآن فرماندا ہے اولئک هم الفائزون اللہ دا قرآن فرماندا ہے اولئک حزب اللہ دا قرآن فرماندا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا اللہ دا قرآن فرماندا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ دا قرآن فرماندا ہے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُم بِإِحْسَانٍ رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ دا قرآن فرماندا ہے وَسَيُجَنَّبُهَا الْأَتْقَى
یہ گل ہوں شعر ہی تمہیں سنا رہا سی کہ اس دے وچ گل لمبی ہو گئی. حضور علیہ الصلوۃ والسلام آپ دی تعریف کرنا آخری گل کر رہے ہیں ہمارے کوشش آخری گل حضور علیہ الصلوۃ والسلام دی تعریف کرنا حضور علیہ الصلوۃ والسلام دے مقام نو بیان کرنا اینو گل ذہن وچ رکھنا گھر جا کے بھاویں لکھ لینا جے بھول جاوے تو پھر میرے کول آ جانا میں تمہیں لکھا دیاں یا دوبارہ سنا دیں. حضور علیہ الصلوۃ والسلام دی تعریف کرنا تسی بڑے لکھے بندے ہو گل سمجھنا ایویں اکھاں بند کر کے یا کان بند کر کے ہوا جوڑی والی گل نہیں. حضور علیہ الصلوۃ والسلام دی تعریف کرنا حضور علیہ الصلوۃ والسلام دی عظمت نو بیان کرنا حضور علیہ الصلوۃ والسلام دے شان نو بیان کرنا حضور علیہ الصلوۃ والسلام دے مقام نو بیان کرنا حضور علیہ الصلوۃ والسلام دے مرتبے نو بیان کرنا حضور علیہ الصلوۃ والسلام دے درجے نو بیان کرنا حضور علیہ الصلوۃ والسلام دی فضیلت نو بیان کرنا حضور علیہ الصلوۃ والسلام دی عزت اور عظمت نو بیان کرنا اے آسان ہے. ایک یہ آسان کوئی مشکل نہیں بالکل کوئی مشکل نہیں بہت ہی زیادہ آسان. پھر سن لو حضور دی عزت آبرو نو آپ دی عظمت شان مقام مرتبے نو بیان کرنا بولو بہت ہی زیادہ آسان. تسی ہن آکھو کہ مولوی جی اتنا آسان ہوگا تو پھر انج نے نا آسان ہی ایویں تسی انج نہ کرو آسان ہی ہے. دلیل کے طور پہ میں تمہیں ایک گل سنان لگا آسان کس طرح ہے. صحابہ پاک رضوان اللہ تعالی علیہ مجمعین مومنہ دی امی جان مومنہ دی امی جان صدیقہ بنت صدیق کون صدیقہ بنت صدیق جناب سیدہ طیبہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اور جناب سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا پتہ کون نے مختصر گل جڑی تواڈے گوش گزار کرن لگا. سیدہ پاک وہ ہستی نے جنہ دا بیڈ روم جنہ دا کمرہ جنہ دا حجرہ اج بھی ساری کائنات نو نور تے رزق پہ تقسیم کرتا ہے. سبحان اللہ. حضور جتھے آرام فرما نے او جناب صدیقہ پاک دا حجرہ ہے. او جناب صدیقہ پاک دا کی ہے حجرہ تے او صرف کہن نو ہی حجرہ ہے لفظاں دی ونڈ نال حجرہ ہے. ورنہ میرے تے تواڈے رسول نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. حضور فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. حضور فرمایا میرے گھر تو لے کے میرے منبر تک دا جتنا بھی درمیانی حصہ ہے نبی فرمایا وہ جنت دے باغاں وچوں ایک باغ ہے. سبحان اللہ. کی یہ جنت دے باغاں وچ باغ او صدیقہ آپ دے کول صحابہ آئے صحابہ کے پوچھے امی جان حضور علیہ الصلوۃ والسلام دا اخلاق کردار کریکٹر سیرت کی ہے. آپ نے جواب دیتا بھی تساں قرآن نہیں دے پڑھ دے. صحابہ فرمایا امی جی قرآن پڑھنے ہیں تے امی نے جواب دیتا کان خلقہ القرآن سارے دا سارا قرآن ہی میرے محمد دی تعریف تے اخلاق. سبحان اللہ. ہن میں جڑی تواڈے سامنے گل کیتی او اے سی بھی حضور دی تعریف فرمانا حضور دی شان نو بیان کرنا حضور علیہ الصلوۃ والسلام دی عظمت نو بیان کرنا حضور علیہ الصلوۃ والسلام دے مرتبے اور مقام نو بیان کرنا. اے کی ہے آسان کیویں آسان ہے. تسی قرآن کھولو او دی تلاوت شروع کر دیو او دی تلاوت شروع کر دیو قرآن پڑھتے جاؤ گے اللہ دے قرآن دی تلاوت بھی ہوندی جائے گی سونے محمد دی تعریف اور نعت بھی ہوندی جائے گی. ہوں یہ مدے مقابل گل کیڑی کرنی ہے وہ گل یہ کرنی ہے یہ توجہ نال سننا. حضور علیہ الصلوۃ والسلام دی عزت حضور علیہ الصلوۃ والسلام دی عظمت حضور علیہ الصلوۃ والسلام دی آبرو حضور علیہ الصلوۃ والسلام دی ناموس اینو بیان کرنا تے میں کی آکھیا کی ہے آسان ہے.
لیکن یہ پہرے دار بن کے کھڑے ہونا یہ مشکل ہے. آئی سن گل سمجھ یہ مشکل ہے. حضور دی عزت نو بیان کرنا آسان ہے. میں قرآن پڑھا گا. حضور دی عزت ہے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ. اللہ فرماتا ہے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی. یہ حضور کی عزت ہے, یہ حضور کا مقام ہے. اللہ خود بیان فرما رہے ہیں سورۃ الحجرات کے اندر. اللہ فرماتا ہے ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون. میں بیان کیتا تے کی ہویا ہے کچھ بھی نہیں ہوا. تسی سبحان اللہ کہہ دیتی میں بیان کر دیتا. لیکن اس سے حضور دی عزت اور عظمت دے چوکیدار بننا, حضور دی عزت اور عظمت دے پہرا دینا یہ بڑا مشکل ہے. یہ بڑا مشکل ہے. یہ ہر بندے دا کام نہیں. یہ ہر بندے دا کام نہیں. ایویں تسی تے میں رل کے گل کیتی بھی ایویں جنت فلانی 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 نا نا صحابہ دیاں بوٹیاں ہو گئیاں تے سانوں صرف نمازاں نال جنت لگ جانی. صحابہ دیاں تے بوٹیاں تے کیویں کر دتے اگلے سانوں جنت آسانی نال لگ جانی. میں اتنے تانوں ایک دو سوال کرن لگا. وہ سوال تسی اپنے ذہن وچ پا لینا تے جدوں تانوں رات نوں ٹائم لگے کرے نا سون تو پہلو وہ سوال تسی اپنے ذہن نال دہرانے کرنے. وہ سوال کیڑا ہے؟ پہلا سوال ہے حضور علیہ الصلوۃ والسلام دی عظمت شان مقام. مختصر لفظ حضور ساری کائنات دے مالک نے. مختصر گل حضور ساری کائنات دے مالک نے. ایتھے جیڑا بندہ ایک مربے دا مالک ہوے, ایک کلے 50 کلیاں دا مالک ہوے, اونے کدی اپنے ہتھیں کو کام کیتا ہے؟ ہن نہ تسی ہن کری جانا تسی بول رہے نہیں جی. وہ اپنے ہاتھی کام نہیں کرتا. انہیں اپنے نوکر ملازم اگے خادم اپنے مدارے سارے کمی شمی رکھے ہوتے. تے جڑا سوال تسی سوچنا نا رات سون تو پہلو جدوں تانوں ویلا ملے وہ اے وے حضور ساری کائنات دے مالک نے. حضور ساری کائنات دے مالک نے. اس دے باوجود مٹی ڈھو ڈھو کے اپنی کنڈ مبارک تے انج کر کے صحابہ دے نال مٹی ڈھوندا ہے. غزوہ خندق دے موقع تے اپنے ہتھیں مٹی پٹ کے موڈے تے رکھ کے صحابہ دے نال ڈھوندا ہے. کیوں؟ اے سوال ہے. وہ کائنات دا مالک ہوے تے مٹی ڈھوے, یہ سوچنا ہے تسی. سبحان اللہ. غزوہ خندق دے موقع تے سورۃ احزاب ہے, میں وہ بھی پڑھ دینی ساری سنا دینی لیکن ٹائم پورا ہو جائے. سورۃ احزاب ہے 22ویں سپارے دے وچ ختم ہوندی ہے تے 21ویں سپارے وچ شروع ہوندی ہے. حضور علیہ الصلوۃ والسلام جتھے صحابہ لگے نے نا حضور بھی مٹی پٹی جاندے نے, وہ صحابہ بھی ڈھوئی جاندے, نبی بھی ڈھوئی جاندے. ساری کائنات دا مالک ہوے تے مٹی اپنی کنڈ تے رکھ کے غلاماں دے برابر پیا ڈھوے. کیوں؟ نمبر 2 ایسے موقع تے صحابہ آئے نے آ کے فرماندے نے یا رسول اللہ بھوک نال برا حال ہو گیا, اے ویکھو اسی پیٹ تے پتھر بدے دے. ساری کائنات دا مالک بھی ہوے تے ساری کائنات نوں اج تک کھلا نہیں رہا ہوے. سبحان اللہ. ساری کائنات دا مالک بھی ہوے تے دوسری گل اس گل تے ایڈ کرو نا, ساری کائنات دا مالک ہوے تے ساری کائنات نوں اج تک کھلاندا بھی ہوے. جدوں غلام آکھن اسی پیٹ تے پتھر بدے ہے تے ساری کائنات نوں رزق ونڈن والا قمیض چوک کے بخاوے تسی ایک بدے ہے میں 2 بدے. سبحان اللہ. کیوں؟ کدے واسطے؟ کدے واسطے ہے سب کو؟ اے 2 سوال نے, اے میرے تواڈے تے ادھار نہیں, میں دا جواب نہیں لینا. اے سوال تسی سوچنے کرنے نے, میں دا جواب نہیں لینا, میں دا جواب نہیں لینا.
لیکن یہ دو سوال نے تواڈے سامنے جے میں صرف دو کیتے نے سوال تے اور بھی بڑے لیکن میں دو کیتے نے ساری کائنات دا مالک ہوے اپنے غلاماں دے نال خندق کھودے جتھے غلام خندق کھودن آقا بھی کھودے غلام کھود کے مٹی سٹن آقا بھی سٹے کیوں نمبر دو ساری کائنات نو رزق دین والا خود بھوکا اتنا ہوئے کہ دو پتھر بدے تے امت جیڑی ہے او ایک وقت دے وچ 10 20 قسم دے کھانے کھاوے امت ایک ٹائم وچ 5 قسم دے کھانے کھاوے اے مرغا جی اے مٹن ہے جی اے بریانی ہے جی اے قورمہ جی اے جی بعد سلاد ہے جی اے رائتا ہے جی اے میٹھی چٹنی ہے اے آلو بخارا جی اے پانی ہے جی اے پیپسی ہے جی اے کوک ہے جی اوے امت اتنا کچھ کھا کے بھی اس نبی دی عزت اور آبرو تے چوکیدار بن کے کھڑی نہ ہوئے اتنا کچھ کھا کے بھی تواڈے جو کوئی بندہ کھڑا ہو کے دسے تسی بھوک دی وجہ تو کدی پتھر بدے ہو یا چلو پتھر تے بن علیحدہ گل ہے تسی ایک ٹائم کدی بھوکے رہے ہو ہی نہیں سکتا ممکن ہی نہیں اتنا کوئی غریب ہے ہی نہیں ماڑے تو ماڑے بندہ بھی ہوگا تے لوگ 20 بندے انہوں راشن دے جاندے تے نبی علیہ الصلوۃ والسلام تے اتنا کچھ اس کے باوجود کہ اللہ دا قرآن فرماتا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین اللہ دا قرآن فرماتا ہے بداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا لیکن انہاں تکو تکی محبت اور پیار دا اللہ کریم کو دعا ہے خالق کائنات مینوں تے تانوں حضور علیہ الصلوۃ والسلام دی عزت